جو آل محمد کی خیرات سے واقف ہے، جو آل محمد کی خیرات سے واقف ہے، وہ لے کے نہیں جاتا کاسا در زہرا پر، کیسے نہ کرے سجدہ تارا در زہرا پر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی سید الاشرف الانبیاء والمرسلین وحبیب الہ العالمین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین اعنی ابی القاسم محمد، اللہم صلی علی محمد وآل محمد، والصلاة والسلام علی اہل الطیبین الطاہرین المعصومین المنتجبین، ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ آج جو ہماری یہ مجلس عزا کا پروگرام ہے، یہ ویکفیلڈ کے تمام مومنین و مومنات کے مرحومین کے لیے ہے، اور خاص طور پر آج جو مجلس عزا کا ہمارا پروگرام ہے، ان کے بانی سید اشفاق حسین شاہ صاحب اور چودھری فیاض حسین صاحب ہیں۔ سب سے پہلے میں اللہ عز و جل کی بارگاہ میں دعا کرتا ہوں کہ اللہ عز و جل آج اس ذکر محمد و آل محمد کے توسل سے سید اشفاق حسین شاہ صاحب اور چودھری فیاض حسین صاحب کے تمام مرحومین مومنین و مومنات جو اس دنیا فانی سے پردہ فرما گئے ہیں، خدا ان کے درجات بلند فرمائے اور ان کو جوار امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام میں جگہ عطا فرمائے۔ انجمن غلامان اولاد زہرا سلام اللہ علیہ کے ساتھ جو مومنین و مومنات تعاون کر رہے ہیں، اللہ عز و جل ان کو بھی آج اس مجلس عزا کا ثواب پہنچائے، اور اللہ عز و جل آج جس ہستی کا ذکر ہوگا مصائب میں، باب الحوائج علمدار حسین حضرت عباس علیہ السلام کا ذکر ہوگا، اللہ عز و جل باب الحوائج علیہ السلام کے عظمت میں اور علمدار حسین علیہ السلام کی عظمت میں خدا آپ تمام سننے والے مومنین و مومنات کی دلی حاجات اپنی بارگاہ میں مستجاب فرمائے۔ دعوت دیتا ہوں ہمارے انجمن کے ذاکر اہل بیت سید منظر بخاری صاحب سے کہ وہ ہمارے مہمان ذاکر اہل بیت بحر المصائب ذاکر احسن علی جعفری صاحب سے پہلے وہ اپنا آج نذرانہ عقیدت پیش کریں اور اس مجلس کا آغاز کریں۔ اب میں ذاکر اہل بیت سید منظر بخاری صاحب سے قیامت پر تمام مومنین و مومنات سے التماس ہے اپنی دعاؤں کی قبولیت کے لیے اور اپنی مرحومین مومنین و مومنات کی درجات کی بلندی کے لیے سب مل کے بواز بلند صلوات اللہم صلی علی محمد۔ بسم اللہ بسم اللہ۔ کرتا سے شفاعت کے سوا اور بھی کچھ مانگ، واہ واہ۔ کرتا سے شفاعت کے سوا اور بھی کچھ مانگ، سبحان اللہ۔ حشر میں مودت کی جزا اور بھی کچھ مانگ۔ سبحان اللہ۔ کیا بات ہے شاہ صاحب، واہ جی واہ۔ جنت مجھے بخشی تو صدا غیب سے آئی، شبیر کے ماتم کا صلہ اور بھی کچھ مانگ۔ ماشاء اللہ۔ نعرہ حیدری،
یا مولود کہوں تم کو جیو سید توحید کہوں تم کو مولود کہوں تم کو جیو سید توحید کہوں تم کو ایک بہر علی میری مشکل تو مٹاؤ نا بہر علی میری مشکل کو مٹاؤ نا کورے کہوں تم کو یزدان کہوں تم کو قریان کہوں تم کو ماشاءاللہ یزدان کہوں تم کو سجدہ میرا سائل ہے تدبیر بتاؤ نا حق دا امام نعرہ حیدری ماشاءاللہ جیو سید سجدہ میرا ساحل ہے تدبیر بتاؤ نا مولود کہوں تم کو توحید کہوں تم کو ایک بہری علی میری مشکل تو مٹاؤ نا ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ بسم اللہ سید مسجود کی صورت میں تو سر کو جھکاتا ہے اپنا جنازہ لینے ہی تو آپ ہی آتا ہے اترا ہے تو جس جا پر وہاں سجدہ ہمارا ہے اترا ہے تو جس جا پر وہاں سجدہ ہمارا ہے اے میرے علی اپنا کعبہ تو دکھاؤ نا کل ایمان نعرہ حیدری محمد وآل محمد صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہ دل فاطمہ زہرا کا حسنین کا عامل ہے یا حیو یا قیوم بھی تیری ذات میں شامل ہے میں آج کی شب سجدہ تیرے پیچھے ہی کرتی ہوں تم میری دعاؤں سے عباس میں آؤ نا مولود کہوں سبحان تم اللہ کو سبحان اللہ توحید کہوں تم کو ایک بہر علی میری مشکل تو مٹاؤ ماشاءاللہ جیو جی ہاں ماشاءاللہ ماشاءاللہ جیو سید ماشاءاللہ جی ماشاءاللہ خدا عز و جل محمد و آل محمد کے صدقے میں ذاکر اہل بیت سید منظر بخاری صاحب کی آواز میں مزید برکتیں اللہ آمین ماشاءاللہ مومنات آپ سب کے مشکور ہیں کہ آپ نے آج وقت نکالا ہے اور جس طرح سے میں نے پہلے عرض کی ہے کہ آج کی جو مجلس ہے
زیر تحت انجمن غلامان اولاد زہرا سلام اللہ علیہ کے آج مجلس کے بانی ہیں سید اشفاق حسین شاہ صاحب اور شفیع فیاض حسین، جنہوں نے اپنے مرحومین مومنین و مومنات کے لیے آج اس مجلس عزا کو سپانسر کیا ہے۔ خدا عز و جل ان سب کی توفیقات میں اضافہ فرمائے اور ان کے گھروں میں محمد و آل محمد کی عظمت کے صدقے خدا برکت فرمائے۔ ہمارے نہایت ہی محترم مہمان ذاکر اہل بیت خیر المصائب وہ ذاکر اہل بیت اقبال شاہ صاحب کی خوبصورت انداز میں وہ ذکر محمد و آل محمد بیان کرتے ہیں۔ میری مراد ہے ذاکر اہل بیت بحر المصائب ذاکر احسن علی جعفری صاحب سے کہ وہ آئیں اور آج ہمیں ذکر محمد و آل محمد سنائیں، اور ان سے التماس ہے آمد سے پہلے تمام مومنین و مومنات اپنی دعاؤں میں یاد رکھتے ہوئے بآواز بلند صلوات محمد وآل محمد وعجل فرجهم. نعرہ تکبیر، نعرہ رسالت، حق دا امام نعرہ حیدری، سید اشفاق حسین شاہ صاحب کے مرحومین اور چودھری فیاض حسین صاحب کے تمام مرحومین مومنین و مومنات کے لیے سب مل کے بواز بلند صلوات۔ اللهم صل على محمد وعلى محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب تجد ہو آن لکاف النوائب، کلہم من وغم سینجلی بے علی بے علی بے علی، یا مولاتی یا سیدتی اغیثینی، یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد۔ صلوات بلند آواز نال پڑھو۔ اللہم صل صلی علی محمد وآل وآل محمد۔ محمد وعلى محمد۔ اپنے اپنے مرحومین نو شامل فرماؤ، ملت جعفریہ دے جتنے شہداء نے انہاں نو شامل فرماؤ۔ سید اشفاق حسین شاہ صاحب دے جتنے مرحومین جا چکے ہیں، چودھری فیاض حسین شاہ صاحب دے جتنے مرحومین جا چکے ہیں، پیر سید مولانا ابرار حسین نقوی صاحب دے جتنے مرحومین جا چکے ہیں، انہاں نو شامل فرماؤ۔ انجمن غلامان اولاد زہرا انہاں دے جتنے تعاون کرن والے جتنے بھی مرحومین جا چکے ہیں، سب نو شامل فرماؤ۔ سب دی بلندی درجات دی خاطر صلوات مل کے بلند آواز نال پڑھو۔ اللہم صل على محمد وآل محمد۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ دو نزدیک تو جتنے احباب مجلس اعزا سن رہے ہو، یقیناً اپنی دعاواں دل وچ لئی بیٹھے ہو، اپنی اپنی دعاواں دی قبولیت دی خاطر ایک صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ دعاواں دی آخری دعا، ہر شیعہ دل دی صدا، ساڈی تمام تر پریشانیاں دا ایک ہی حل، مل کے سارے مومن مومنات واجباً ایک صلوات پڑھو امام زمانہ دی آمد و سلامتی واسطے۔ اللہم صل على محمد اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ اللهم صل على محمد وعلى محمد۔ ما شاء اللہ لا
بالله العلي العظيم. ماشاءاللہ ماشاءاللہ. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين صلوات. اللہم اللهم صل على محمد وعلى محمد. جیو جیو والسلام على من كان نبيا وآدم بين الماء والدين. ماشاءاللہ ماشاءاللہ جیو. سید العرب والجام مکی المدنی کی لافی شان ہی وما ارسلناک الا رحمت للعالمین. اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم. ان الدین عند اللہ الاسلام صلوات. اللہم اللهم صل على محمد محمد وعلى محمد. جیو سائیں. احباب اہل بیت محبان آل محمد، بہت ہی میرے واجب الاحترام سنی شیعہ صاحبان، جتنے جتنے مجلس ادا سن رہے ہو، مالک تہاڈی توفیقات تے خیر وچ اضافہ فرماوے. آمین. اجازت ہے نوکری دا آغاز شروع کیتی جائے. بسم بسم اللہ. اللہ بسم اللہ بسم اللہ. دین اسلام وچ ایک ہے حلال، ایک ہے حرام. اللہ نے دین اسلام وچ حلال اور حرام دی ڈیفینیشن اس طرح کیتی ہے کہ حلال اس نو کیتا گیا ہے کہ جدے اثرات انسانیت تے اچھے ہون، اس دی وجہ نال اس چیز نو حلال کیتا جاندا ہے. ماشاءاللہ ماشاءاللہ. اگر کوئی چیز دین اسلام وچ حرام کیتی جاندی ہے تو اس نو اس وجہ تو حرام کیتا گیا ہے کہ اودے اثرات انسانیت تے برے نے، اس وجہ تو حرام کیتی گئی ہے. ماشاءاللہ. ماشاءاللہ. مثال دے طور تے جس فارم وچ بکرا پل بڑھیا ہے اس سے فارم وچ خنزیر پل بڑھیا ہے. جیڑی خوراک بکرا کھا رہا ہے وہی خوراک خنزیر کھا رہا ہے. سوال ہے میرا اہل سنت بھائیاں تے کہ خنزیر حرام کیوں ہے، بکرا حلال کیوں ہے؟ میرے خاموش صاحبان تسی خاموش جملہ سنے ہیں، کیا بکرے دی داڑھی شاڑی ہے اس وجہ تو حلال ہے؟ کیا بات. جیو جیو خنزیر جیو. دی خنزیر دی داڑھی شاڑی کوئی نہیں اس وجہ تو حرام کیتا نے. تو ثابت ہویا ہے کہ اس دا تعلق کسے بھی جسمانی حرکت دے نال نہیں. ماشاءاللہ. اپنے رب تو تسی سوال کر سکتے ہو میرا اللہ دوویں جانور نے، دوویں تہاڈی مخلوق نے، دوواں دے خالق تسی ہو، ایک حلال کیوں ہے ایک حرام کیوں ہے؟ آواز قدرت آئی میرا بندہ تو ہوشیار بہت ہے. میں حلال اس وجہ تو بکرا کیتا ہے، بکرے دا گوشت کھائیں گا تیرے جسم وچ توانائی پیدا ہوئے گی، خنزیر دا گوشت کھائیں گا تیرے جسم وچ بے حیائی پیدا ہوئے گی. واہ واہ واہ. واہ واہ. جیو جیو. جیو اے ڈاکٹر صدقے جیو. پاواں. ایک مثال اور دے کے تے میں انشاءاللہ مصائب دے قریب ہاں، میں بسم نتیجہ اللہ. دے کے انشاءاللہ مصائب دے قریب ہاں. ایک ٹیبل تے دو گلاس پے نے، دو شیشے دے گلاس نے، دوواں وچ مٹیریل ہے، ایک وچ روح افزا ہے ایک وچ شراب ہے. دوواں دی رنگت ایک جیسی ہے. سوال ہے میرا واپس کہ ایک حلال کیوں ہے ایک حرام کیوں ہے؟ واہ واہ واہ.
اپنے رب تو تسی سوال کر سکتے ہو میرا اللہ دوویں فروٹاں دا جوس نے او بھی فروٹ دا جوس ہے اے بھی فروٹ دا جوس ہے دوہاں دی رنگت ایک جیسے ہوئے تو پھر حلال حرام کیوں کیتا نے آواز قدرت آئی میرا بندہ رنگت نہ ویکھ میٹیریل نہ ویکھ واہ انہاں دی نسبت ویکھ روح افزا پیئے گا تیرے ذہن نو سکون ملے گا تو ٹھنڈک پہنچے گی تیرے جسم نو ٹھنڈک پہنچے گی شراب نہ پیویں شراب حرام ہے شراب دے قریب بھی نہ جائی شراب نو ہاتھ نہ لائی شراب پیون دے نال تیرے جسم وچ مقدس رشتیاں دی پہچان ختم ہو جائے گی واہ اس واہ وجہ تو حرام کی تو جیو دین ذاکر صاحب، جیو۔ اسلام وچ دین اسلام وچ حلال دی ڈیفینیشن اے وے کہ اگر کوئی چیز انسانیت تے اچھے اثرات ہے تو وہ چیز حلال ہے اگر انسانیت تے اثرات برے نے تو وہ چیز حرام ہے بے شک مولوی صاحب سپیکر پھاڑ پھاڑ میں اپنے جناب سامعین دے سامنے رکھ دیتی ہے کہ حلال کس نو آکھدے نے حرام کس نو آکھدے نے مولوی صاحب آکھدے نے جی ماتم حرام ہے آؤ بعد وچ فیصلہ کرنے ہیں ماتم بدعت ہے یا گناہ ہے پہلے فیصلہ کرو ماتم حلال ہے یا حرام ہے ماتم مولوی صاحب کردے نے اسی گھنٹہ ڈیڑھ ماتم کرنے دے بعد کوئی ایسا واقعہ مولوی صاحب تم میرا سنی بھائی تسی سانو وکھا سکدے ہو کوئی ایسا وکھاؤ اگر ماتم کرنے دے بعد کوئی ماتمی ڈیڑھ گھنٹہ ماتم کرنے دے بعد کسے بینک جا کے ڈاکہ مار دے خدا نہ ہاستا کسے گھر چوری کر دے کسے گھر ڈاکہ مار دے کسے دی عزت لٹ دے خدا نہ ہاستا اگر کوئی ایسا واقعہ ہے تو پھر ماتم حرام ہے اسی تیرے نال ہاں جیو جیو تے جے اگر ایسا کوئی واقعہ نہیں ہے ماتمی ماتم کرن دے بعد حسین دی محبت اور زیادہ اپنے اندر لے آندا ہے تو پھر رکھنا ملا سر تو قرآن حسین دی محبت حرام ہے واہ واہ جیو جیو ذاکر جیو۔ ماشاء اللہ جیو ذاکر ماشاء پھر اللہ یاد رکھنا میرے محترم سامعین بولو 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 میرے سخوال کلندر تو یاد رکھنا میرے محترم سامعین مولوی صاحب آخدے نے ماتم حرام ہے یاد رکھنا کہ ماتم ایک معجزہ ہے معجزہ کس طرح معجزہ ہوئے کہ جڑا سمجھ وچ نہ آوے میں دس دینا ماتم معجزہ کس طرح ہے یا حسین ہاتھ میرا ہے سینہ میرا ہے 7 گلیاں پار ملا نو درد کیوں ہو رہے ہے یہ پھر معجزہ نہیں تے کی چیز ہے واہ واہ جیو جیو سلامت رہو کیا بات واہ واہ ماشاء اللہ تو میرے محترم سامعین اگر کسے بندے دا پتر مر جاوے تو اسی انہاں نو ماتم نہیں سکھاندے جی بعد وچ تانے دیندے نے شیعہ اکیڈمیاں بنائیاں نے ماتم دیاں اوتھے ماتم سکھدے نے پھر ماتم کردے نے اللہ نہ کرے خدا نہ ہاستا حادثاتی موت مر جاوے تیرا پتر تو پھر تینوں کوئی ماتم سکھاندے تیری ماں نو کوئی ماتم سکھاندا ہے جیو جیو کیا بات ہے جیو خدا نہ کرے اگر کسے بہن دا کوارا بھرا ہوئے نا جی تو خدا نہ کرے اللہ نہ کرے او دا ایکسیڈنٹ ہوئے اللہ نہ کرے او مر جاوے تو پھر محلے دیاں عورتاں نو دسن دی لوڑ نہیں ہوندی کہ مرن والے دی بہن کیڑی ہے چونکہ جدو بھی او قریب جاندے نے ماتم اوہ کردی ہوندی ہے جڑی زیادہ لگ دی ہے وال بھی او دی بہن دے کھلے ہوندے نے وال بھی او دی ماں دے کھلے ہوندے نے او پھر لوگ دوروں اندازہ لا لیندے نے کہ جڑی زیادہ ماتم کر رہی ہے زیادہ وال کھول کے رو رہی ہے او یا دی ماں یا بہن ہے لیا قرآن رکھ لے میرے سر تے ساڈے رون تے فتوی لانا ہے آ میں تینوں دساں واسی کیوں رونے آ تا محرم 4 سالاں دی تھی پئی ویدی آئی تے رو رو کے آدھی آئی نہ مارو میرے بابے دے چھڑاویں والا کوئی نہیں
हाय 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 मैं सदके हो पवा हुक्मे सैयद इबरार हुसैन नकवी साहिब दा के सरकारे वफा दा बैंड सुना, उस हस्ती दा बैंड सुनाओ जिदे आसरे ते मेरी सैनी जंगलां विच आ गईयां। तुहाडे सारियां दी हाय निकल गई है। हाय मैं सरकारे वफा दे दो बैंड करना चाहना। त्रै जमाती उसानी जिंदगानी सैयदा दा आखिरी दिन, आखिरी वेले दुआ बेटियां नु बुलाया, ज़ैनब कुलसूम बेटा मेरे करीब आओ। दोवें बेटियां मां दे सरां दे आ गई। जी अम्मा। फरमांदन बेटा ए पोशाक ए जेड़ी मैं रात लंबियां लंबियां दुआवां मंगनी है ना, रात देर तक जाके मैं एक चोला सीता है। इंज चाह के ना इंज वेख के आदि है अम्मा बिस्मिल्लाह मेरे हसन हुसैन दी जिंदगी होवे। अम्मा मेरे दोवें भरा ते जवान ने, हाय ए छोटा चोला किस दे? फरमांदन बेटा भरा जितने भी होवन ना कम ही होंदे न। या बेटा भरा अल्लाह न करे जेड़े सुनदे पे हो मेरी झोली चाह के दुआ करदा, जेड़े सिकदे हो मालिक उन्हां नु हयातियां आला पुत्र अता फरमावे। भरा जितने भी कम होवन थोड़े होंदे ने। अल्लाह न करे किसे भैन दा कोई भरा ना होवे। भैन ओही अमीर है जिसदा कोई भरा है। हर लखां करोड़ां च भी भैन खेड़दी होवे ना ते आखिरी वेले आस उदू मुक जांदी है जदों ईद दा वेला आंदा है। ईद दा वेला आंदा है ते उदू भैन दरवाजा वेखदी है ते रोंदी है ते रो रो के आदी है कदी मेरा भरा होवे आ ते मैं भी ईदां लैसां। तो याद रखना भैन ओही अमीर है जिदा भरा होवेगा। मेरी सैना दी है बेटा अनकरीब अल्लाह तुहानू एक भाई अता करेगा जिसका नाम मैं रख चलिया अब्बास। बेटा उसदे खून विच वफा होएगी। मैं तुहाडे बाबे नु वसीयत करके जा रही हां, वो मेरी हमनाम दे नाल शादी करनगे। अल्लाह तुहानू एक भाई देगा, मैं नाम अब्बास रख के चली हां। बेटा ए पोशाक उसदे हवाले करनी ते मेरा सलाम आखना है। 4 शबान सैयदा दी दुआ दा ज़हूर होया। या बाबा जी मैं अपने मिजाज दा जुमला आखां तुसी सोहना जुड़ पे हो। हसन हुसैन दे होंदियां किसे मां दा एक पुत्र होवे ना ते ओ नालायक होवे ते मां दी दुआ होंदी है कि अल्लाह एक पुत्र ऐसा दे जेड़ा इज्जत वधावे, जेड़ा काफी ज्यादा लायक होवे, जेड़ा हर हवाले दे नाल ठीक होवे। मेरी मजाल नहीं कि मैं हसन हुसैन दे नाल जनाब गाजी अब्बास का कंपैरिजन कर रहा, लेकिन मेरे मोहतरम सामीन हसन हुसैन जन्नत दे सरदारां दे होंदियां भी बतूल जिस रिहाइश करे उस हाइश का नाम है अब्बास। अगर तेन पता नहीं लग रहा अब्बास किस हस्ती नवाज देन। जियो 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 दुआ दा ज़हूर होया। मेरी आली हसैन टुरदे टुरदे जनाब उम्मुल बनीन दे हुजरे च आ गए। अम्मा साडी मां दी दुआ दा ज़हूर हो गए? जी फरमांदन अगर इजाजत दियो ते असी अपना भिरा चा सकने आ। थोड़े दिनां दा अब्बास ज़ैनब दे हत्थां ते रख के आदे ने अज लवो या कल लवो है ही तुहाडा। तुसी अज लवो या कल लवो है ही तुहाडा। अब्बास जाके ना जमीन ते लिटाया। फरमांदन अब्बास अम्मा ज़हरा पया दी आई ए जेड़ा चोला मैं सीता है ए मैं रातां नू बड़ा औखा सीता है। हाय हाय अब्बास मेरा पहलू जख्मी आई लेकिन फिर भी मैं तेरे आस्ते चोले सींदी रही हां। अब्बास सिर्फ 1 मिन्नत पे करनी है, इस चोले दी लज लाजमी रखनी है। ओ मैं सदके हो पवा। फिर ओ चांदी नहीं थकदी ओ चा लेंदी है, ओ चांदी नहीं थकदी ओ चा लेंदी है। 4 साल जनाबे अब्बास की जिंदगी है वेहड़े विच ज़ैनब ओ कलसूम दे नाल खेड रहे। मेरी सैन उम्मुल बनीन फरमाया अब्बास बेटा
میرے قریب آ ٹردے عباس ماں دی سراندی آ گئے بیٹا کی پہ کر رہے ہو فرماندے نے ماں بہنا نال پیا کھیڑنا غصے وچ آ گئی ام البنی عباس کی آکھیا اماں بہنا نال پیا کھیڑدا غصے وچ آ کے آدھی خبردار عباس اج آکھ لیا یا دے بعد انہاں نو بہنا نہیں سدنا کم دائی عباس رو کے آدھا اماں غلطی کیڑی ہو گئی ہے فرماندن عباس تے نہیں پتا او بطول دیاں دیاں نے تو نوکرانی دا پتر ہے عباس سبق یاد کر لے پیراں چوں نہ لین لہا او دب تے ٹر جا عباس تے کھلو کے ایک گل دا جواب دے فضا مینوں دسیا ہے اے گل سچی ہے فضا مینوں دسیا ہے کہ او اپنی چادر نال تیرے سر تے پگاں بن دیاں عباس تینوں نہیں پتا اے او چادر ہے جس نو نبی ہاتھ نہیں لا سکیا عباس سبق یاد کر پیراں چ نہ لین لا او دھوپ تے ٹر جا ٹردے عباس دھوپ تے آ کھلوتے پیراں چ نہ لین کوئی نہیں جسم پہ کم دے تے ہولے ہولے پیا دے بہنا نہیں ہو سینا نے بھرا نہیں ہو سردار نے ہولے ہولے عباس سبق پہ یاد کر دے آن تے پئیے منظر تے علی دی نگاہ پئیے 4 سالاں دے عباس نو چا کیا دن عباس سبق بعد وچ یاد کریں او کدی کھلوتی نہیں جنوں تو کھلوایا ہوئے عباس میری زینب اتنا کدی نہیں کھلوتی جلدی جا تیرا انتظار پہ کر دیا او میں صدقے او پواں عباس میری زینب تیرا انتظار پہ کر دیا 32 سال جناب عباس کی زندگی ہے 4 سال بچپن دے کڈ لو پچھے 28 سال اولاد زہرا سکدی رہی ہے کدی عباس ساڈے ویڑے آ کے آکھے زینب بہن میرا سلام ہووی عباس میرا سلام ہووی او پھر سکھ ودی ود گئی چڑھ پے 10ویں دا دی انشاءاللہ کدی نہ چڑھدا عباس ٹردے مولا کو لاگے ہر طرف لاشاں کتے اون محمد دی لاش کتے قاسم دے ٹکڑے کتے اکبر دی لاش جدو پھر لاشاں تڑپ دیاں ویکھیاں نا تو پھر میرے مولا امام کو لا کے آدن مولا لڑن دی اجازت دے دیو فرماندن عباس تائیں نہیں لڑنا جدو آکھے نا عباس تائیں نہیں لڑنا فرماندن عباس مولا میں نہیں لڑدا صرف اتنی گل دا جواب دے دیو کہ 18 سال علی اکبر نو برچی واسطے پالیا ہے مولا میں نہیں لڑدا فرماندن عباس تو علی دا بہادر تے جلالی والا پتر ہے میں رسول دا غریب پتر ہاں غریب منت ہی کر دینے میں عباس تیری بھی منت کرنا عباس آخری ویلے میں تیری منت کرنا لڑن دا شوق ہے نا عباس اے تلوار چا اے زرہ چا اے نزا چا او میدان ہی جا جتنے دل ہی بندے مار عباس پر سوچ کے وار کری آج جتنے حملے کربلا کرنے نہیں کل بدلے تیریاں بھیڑا بازاراں چ دینے نہیں لوگ کھیسن مارو اے غازی دیاں بھیڑا آ گئیاں او میں صدقے او پواں لوگ کھیسن مارو اج بدلے لے لو علی دیاں دھیاں آ گئیاں تو پھر اتھے جناب غازی عباس دی آس مک گئی ہے فرماندن نہیں لڑدا مولا صرف مرن دی اجازت دے دیو آدن عباس تیری اجازت میرے کول نہیں ہے عباس روندے ہم تے رو کے آدن مولا ہور تو لے کے اکبر تک تساں نہیں سارے انو ٹوریا فرماندن ہاں میں ٹورے تے مولا من کس ٹورنا ہے فرماندن عباس تینو انہاں ٹورنا ہے جنہاں تینو ٹرنا سکھایا عباس وہ تیرا انتظار پیاں کر دیا نا عباس 9 لکھ صرف تیرے واسطے آئے عباس اے جڑا 9 لکھ فوج اکٹھی ہے نا اے صرف تیرے واسطے وے اے جڑے 9 لکھ دے سارے آ کے جنگلاں چ مطمئن پیاں سوندیاں نے عباس میرے آسرے تے نہیں اے تیرے آسرے تے سو رہیاں نے اور یاد رکھنا میرے محترم سامعین جس ویلے بشیر مہاری مدینے وچ اعلان کیتا ہی نا حسین مارے گئے تو سارا مدینہ بشیر دے پیچھے پیچھے ٹردائی بشیر اگے اگے تو پھر ایک بچہ بشیر مہاری دے کول آیا اور کیا اے بندہ خدا اعلان تسی پہ کر دیو بشیر آکھے جی اعلان میں کیتا ہے آدن اگر تسی برا نہ منو تے
کچھ لحظہ میرے نال ساڈے گھر آ سکدے ہو؟ بشیر آکھیا ضرور. ٹردے جناب بشیر دروازے تے آ کھلوتے. اس لئے پردے دے وچوں آواز آئی اعلان کرن والا. اعلان تسی پہ کر دے ہو کہ حسین مارے گئے؟ اور کیا جی اعلان میں کیتا ہے. فرماندے جے اعلان تسی کیتے کہ حسین مارے گئے کیا تسی نال ہو نہ دے؟ اور کیا میں نال کوئی نہیں لیکن ہر طرف شور بلند ہو گئے حسین مر گئے حسین مارے گئے حسین شہید ہو گئے. تو ہر طرف شور بلند ہے. تو اس وجہ تو میں نے پتہ لگا ہے. پردے دے وچوں آواز آیا کہ صرف اتنی گل دسا دے کہ حسین شہید ہو گئے. کیا حسین دے نال عباس نام دا شخص موجود ہے؟ بشیر آکھیا میں جدوں دا مدینے آیا سارے عباس دا پوچھ دے نے حسین علیہ السلام دا کوئی نہیں پوچھدا. تسی میں پوچھ سکنا تسی عباس سے کہ لگ دے ہو؟ اس لے پردے چو آواز آیا ہاں پوچھ سکنا ہے میں اس سے عباس ماں ام البنین ہاں. میں ام البنین پہ یاد یا ایتھے جھوٹ نہ بولی مدینہ محمد دی نگری آ ایتھے جھوٹ نہ بولی صرف اتنا دسا عباس دے ہوندیاں حسین کس طرح مارے گئے؟ او ساکیا عباس مولا تو پہلے شہید ہو گئے. آدن اگر مولا تو پہلے شہید ہو گئے دسا عباس مولا نو مارن والے کتنے لوگ آن؟ بشیر آدے سنیا 9 لاکھ مارن والی. جلال چاہ گئی ام البنین فرماندے نے توہین نہ کر میرے عباس دی. 9 لاکھ تو میرا عباس نہیں لاندا. 9 لاکھ تو میرا عباس نہیں لاندا. توہین نہ کر میرے عباس دی. میں صدقے ہو پواں. فرماندن عباس مولا پہلے شہید ہوئے نے. اس نو بہن بھرا دیاں پابندیاں کھا گئیاں. شام دے دربار تے جدو سراں دی گنتی ہوئی نا تو ایک ماہر نفسیات اتھے موجود ہے. یزید کمینہ خدا استلانت کرے. اس ہر شہر ہر ملک کی بندے بلائے آن. اتھے ایک ماہر نفسیات جڑا فیس ریڈ کردہ او اتھے موجود ہے. اس جدو جناب عباس علیہ السلام دا سر ویکھیا نا تو بے ساختہ کرسی تو اٹھ پیا. جلال اتنا ہی بے ساختہ کرسی تو اٹھیا. یزید الوے کیا دا یزید اے کون ہے؟ اور کیا میرا دشمن ہے. اور کہ ہاں تیرا دشمن ہے صرف اتنا دسا کہ کیا جس سے سارل میں اشارہ کر رہے ہیں کیا اے لڑے ہے؟ اس کہ ہاں جنگی اس سے سر تے ہوئی ہے. میں 9 لاکھ جڑا لشکر کٹھا کیتا ہے صرف اس وجہ تو کیتا ہے. اور کیا جو میرا تجربہ ہے او اے آخر ہے کہ اے اپنے دل دیاں اپنے دل وچ لے گئے. اے جنگ نہیں لڑیا. اس لئے عباس دیاں کٹیاں ہویاں رگاں جو آواز آیا ٹھیک پیا دیں مینوں بھین بھرا دی چپ کھا گئی ہے. او میں صدقے ہو پواں. عباس تیرا انتظار پیاں کر دیا نہیں. ٹر دے عباس سوالی بن کے او آئے پڑھیے جڑی سوالی پڑھ دیاں انما یرید اللہ لیذبح عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. جدو عباس سے آیت پڑھی نا کھلوتی آلیا جھڑ پئیے تو رو رو کے آدھی اما فضا مینوں سنبھال آج میرا عباس سوالی بن کے آ گئی ہے. اما فضا دروازے تے جاؤ میرا عباس میں بھلن والی ماں دی دھی نہیں میرا عباس سے. خیمے دا لڑ ہٹایا نا تو ڈٹھا عباس دی حالت کیڑی ہے. ہاتھ بدے ہوئے چہرہ زمین والے پاسے اکھاں پیاں وسدیاں تے میری سین آدھی ہے عباس بہنا دے دروازے تے کھڑیا نہیں ہوئی دا. عباس اندر آنا. عباس اتھے کھلو کیا دے نہیں دھی علی دی نوکر دی حد دروازہ ہے میں اندر نہیں آ سکدا. تسی بطول دیاں دھیوں میں اندر کیویں آواں؟ فرماندن عباس علی دا پتر ہیں عادل پیو دا پتر ہیں تے عدل کرنا ہی. عباس میں زینب اج تک ان ہتھاں تے 2 ہی وزنی چیزاں چاہیے نے. عباس یا تے میں قرآن چاہیا ہے یا عباس 4 سال چاہ کے تینوں کھڑیندی رہیاں. عباس اما زہرا دی چادر دا واسطہ صرف اتنا دسا دے کدی شہزادیاں بھی نوکراں نوں چاہندیاں
عباس میں حکم پہ دینی آ خیمے دے اندر آ لفظ حکم آیا عباس زمو مدینے ال پھر گیا اچا وین کر کے عباس پہ آدھے نے اما ام البنین اما جلدی آ پتر تے اوکھی بن گئی آ سجے مونڈے نالو آواز آیا مدینے او کیوں پوچھنا ہے میں تیری ماں زہرا عباس بسم اللہ تہجد دیاں دعاواں وچ میں منگیا عباس چولے میں سیندی رہیاں عباس میری زینب حکم پہ دین دیا لفظ حکم آیا پھر جناب عباس پہلا قدم رکھیا میں اتھا ایونٹ شروع کرنا چاہنا مالک زندگی دراز فرماوے سید ابرار حسین نقوی صاحب دی سید سعید حسین شاہ صاحب دی سید اسفاق حسین چودھری فیاض حسین شاہ صاحب دی مالک زندگی دراز فرماوے میں اتھا ایونٹ شروع کرنا چاہنا عباس پہلا قدم خیمے دے اندر رکھیا ہے میری سینڈ دی حالت کیڑی ہے عباس پردیس آ کے بھیڑا دے سامنے سر نیوے نہیں کری دے عباس منگ کی منگنا چاہنا ہے ادن دھی علی دی نوکر جدو بھی آندن منگن ہی آندن دی علی دی اج بھی منگن آیا مانگو میرا مان بھرا کے منگنا چاہنا ہے دھی علی دی میں موت دی اجازت دے دے علامہ لکھ دیں لفظ موت عباس سے منہ چ نکلے نشانیاں موت دیاں زینب دے چہرے تے چھا گئی چھڑیے تے بات اٹھ کے آدیے عباس مانگی شے منگی آ ٹھیک ہے عباس میں تینو خالی نہیں ٹور دی اما فضا اما کائنات دیاں مستوراں نے میں آدھی رہیاں کوئی بی تیز نہ ٹرے اما میں آدھی رہیاں کوئی بی اچا نہ بولے اما منت پہ کرنی آ جتنا تیز ٹر سکنی ہے اج ٹر اما جتنا اچا بول سکنی ہے اج بول ایک ایک بی بی دا جا کے مونڈا ہلا کے آکھ جس جس زینب دا اجڑ نہ ویکھنا ہے میرے خیمے آوے جلدی کرو میں علی دی دھی اجڑن والیاں میں زینب جنگلاں چ غریب ہو گئیاں فضا دا اعلان مکدا ہے انہاں دے پیچھے بچے بجدے آندے آن خالی جام چا کے رو رو کے آدے آن اما کیڑے خیمے پانی آئے ماوا رو کے آدیاں نے پانی نہیں زینب اجڑن والی فضا دا اعلان مکدایا 120 مستوراں دا حلقہ نقشہ بنائی کھڑی دے نچ عبادت کریں آلیا دا خیمہ 120 مستوراں دا حلقہ ہے میری سین ایک ایک بی بی دا چہرہ ویکھیا ہے حوصلے چ رہیے جدن نوکرانیاں ین علی دی دھی حوصلے چ رہیے جدن بھر جائیاں دے سامنے آ گئی ہے بے واس ہاتھ بن لین رو رو کے پیا دیے میرے پیو دیاں نواں آج زینب غریب ہو گئی ہے آج ویکھ جڑے پردیاں دی ضمانت میں لئی آئی جڑے پردیاں دی ضمانت میں لئی آئی اج میرا عباس ٹریا ویندا اس لے میری سینا دی لے عباس ہن منگ کے منگے آئی ساریاں بیبییاں پیاں ویدیاں نے غازی دیاں اکھاں باندھیں ترو کے پیا دے نے دھی علی دی من موت دی اجازت دے دیو لفظ موت عباس منہ چ نکلے نشانیاں زینب دے چہرے تے چھا گئیاں 17 سیادیاں پتھراں نال ماتم شروع کیتا ہے تے علی دی دھی رو رو کے پیا دیے میں کوئی نہیں ضامن تواڈے پردیاں دی ہن ہر کوئی خود ذمہ دار ہے میرا ضامن میں صدقے او پواں ادے بعد میری سینا دی عباس دسانا 9 لاکھ کدے واسطے آئے فرمان نے میرے واسطے عباس دسا چادر کدی لین آئے نے فرمان نے میری تواڈی چادر لین آئے نے فرمان نے کتنا سونا ویلا تلاش کیتا موت دا مین ویکھ میں زینبا تیرے بعد بھی او چادر شمر 9 نیزیاں نال لہانی ہے میں صدقے او پواں ادے بعد میری سینا دی لے عباس تے موت منگی میں دے چھوڑی او میدانی تو جانی میدان جانے میں جانا شام جانے
عباس آخری ویلے میں منت پہ کرنی ہے عباس اپنا گھوڑا خیمے دے اندر منگا میں ویکھنا چاہنی ہاں میرا بابا گھوڑے تے کیویں چڑھدا ہے عباس تو میرے بابے دی شبیہ ہے میں ویکھنا چاہنی ہاں میرا بابا گھوڑے تے کیویں چڑھدا ہے عباس اشل خیمے دے اندر میری سینا دی عباس میرے سامنے گھوڑے نو پکڑ گھوڑے تے چڑھ میں کائنات دے وچ میں شام دیاں گلیاں چ فخر کردی رہساں میں غازی دے شاہ سوار دی بہن عباس اپنا گھوڑا خیمے دے اندر مگا غازی دا گھوڑا خیمے دے اندر آیا عباس گھوڑے نو رکاباں چو پکڑے نظر یمینن و شمالن ترے واری سجے ویکھے ترے واری کھبے ویکھے میری سینا دی عباس چڑھنا چڑھدا کیوں نہیں عباس آدھے کیویں چڑھا گے جدوں بھی گھوڑے دے قریب آندے کدیں قاسم آویندا کدیں اکبر آویندا اج استاد نو چڑھاون والے مک گئے آزادارو غازی دا جملہ مکے تو نکے نکے ہاتھ بلند ہوئے کبرا پیا دیے چاچا چڑھیا اج بنائیا میں صدقے آواز آندے چاچا چڑھیا اج شاگردی بنڑی چڑھاون آئی نیزے دی ٹیک لے کے علی دا شیر پتر اشل دی زینت بنیا ہے عباس گھوڑے پہلا چکر لائے بیبیاں ماتم کیتے دعا چکر لائے بیبیاں ماتم کیتے تریا چکر غازی دا گھوڑا پیا لیندئی جو سکینہ بھاج پئیے خیمے دا لڑ ہٹے میری سینا دی لے عباس مولا ہن جلدی کر یا گھوڑے تو تھلے لایا یا میدان ٹر جا کیوں فرمایا تہاڈا گھوڑا ٹر دے میرا بڈھڑا پیو اٹھ دے تے منہ دے باہر مٹی تے جڑدا ہے رو کے آدا ہے میرا اللہ میری کمر ٹوٹ گئی ہے میں صدقے او پواں بھرا پردیس ویندو وے بھینا المالے دے تھلے آ کے آدیاں نے لے میرا مولا ساڈا بھرا تیرے حوالے بہنا امام زامن بندیاں نے المالے دے حوالے اپنا بھرا کر دیاں نے جڑے ماتمی بیٹھے ہو سیاد جڑے ماتمی بیٹھے ہو زادارو بھرا پردیس ویندا ہوئے بہنا امام زامن بندیاں نے جڑے ویلے عباس گھوڑے میدان دا منہ کیتا ہے میری سینا دیے عباس گھوڑا روک یاسین مٹیاں تے جان پیا عباس پیچھا نگاہ کیتی ہے آلیا دے وال کھلے ہویان تے رو رو کے پیا دیے بھینی دا ماں رے سلامت رہے ایو منت مشیر دلائی وانج کال ملنے نے زیور آیو کہ دیا والے کیویں پاوڑ ہیں نہ سمجھائی وانج میری سین پھج پئیے غازی دے گھوڑے نو واجا چ پکڑے آئے آدھی تینو جلدی بڑیے ہکے گل دسا دے کیویں بولنا ہے نا لے شرابیا دے ہوئے بول کے ویر سنائی وانج کیویں ٹرنا ہے سونیا صدقے او پواں عباس گھوڑے میدان دا رو کیتا فوجا 9 میل پیچھے ہٹ گئیاں عمر سادہ دے عباس نو جنگ دا اشارہ ہو جائے ہر کوئی نہ سوے جے عباس نو اجازت نہ ملے وقت عباس نو اتنا مارو جو بھرا عباس لاش نہ چا سکے عباس گھوڑا میدان چایا فرات دے پیچھے 9 میل پیچھے ہٹ گئیاں فوجاں عباس پہلے مشک بھریے عباس گھوڑے تے بے کے مشک دیاں ڈوراں دندانا تے رکھیاں نے عباس گھوڑے خیمے دا رو کیتا ہے ایک ظالم وار کیتا ہے غازی دا سجا بازو قلم ہویا ہے میں سوکھا پڑے تساں سوکھا سنیا ہے ایک ظالم وار کیتا ہے عباس کھبا بازو قلم ہویا ہے عباس منہ وچ زور لے لئیے جڑے ماتمی بیٹھے ہو تہاڈا گھر ماتم ہوئے سی ایک لائن تیر مارے جڑا غازی دی اکھ وچ لگا
लगना पानी सारा रुड़ गया जेड़े मातमी बैठे हो जदन पानी सारा रुड़ गया उसले मेरे इमाम आदे ने घोड़ा खुण खैमे नहीं हुण मैनू फौजां दे रश च ले जा जेड़े वेले फौजां दे रश दा नाम आया शबीर इमाम दी नजर नाल गल सुनी है शबीर कमर ते हथ रख के पिया देने मैथों दूर न वंजा नहीं टुर सकदा त्रुट कमर शबीर दी गई है मैं जींदा नहीं जेड़े वेले ऐलान हो गया है गाजी ले गया है आखिरी जुमला मुकदी है मेरी पढ़ाई जेड़े वेले ऐलान हो गया है मैं सदके हो पवा जेड़े वेले अब्बास मौला जमीन तू झड़दे पयान उसले शबीर रो रो के प्या देने मैथों दूर न जा ओ नहीं टुर सकदा त्रुट कमर शबीर दी गई है मैं जींदा नहीं जेड़े वेले ऐलान हो गया है गाजी जीन तो लै गया है जेड़े मातमी बैठे हो 80,000 बदमाश नेज़े लेके आलिया दे खैमे अल भजे आए सैयदादियां सजे आंदियां ने कमीने सजे आवेंदे आन सैयदादियां खब्बे आंदियां ने खब्बे आवेंदे आन अली दीदी फुरात अलमो करके आदी है सुल्तान वफा ती नगरी दा पई पुछ दिए भैन सलाए ओ आश मार गए विच खैमिया देवो तेरी भैन दी लुटैन रिदाए रो रो के पया दिए होने केड़े भी रखो सद मारा गिए भैन दा दे घबरा हाय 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 القوم الظالمين شکریہ बेशुमार माशाअल्लाह खुदा मोहम्मद व आले मोहम्मद के सदके में आप हमारी ये इबादत अपनी बारगाह में कबूल और मंजूर फरमाए दुआ की कबूलियत का वक्त है सब मोमिनीन अपने हाथों को बुलंद करें अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद अल्लाहुम्मा इन्नी असअलुका बिस्मिका या अल्लाह अल्लाहुम्मा बिहक़्क़ि मोहम्मद मुस्तफ़ा अल्लाहुम्मा बिहक़्क़ि अली मुर्तज़ा अल्लाहुम्मा बिहक़्क़ि फ़ातिमतुज़ ज़हरा अल्लाहुम्मा बिहक़्क़ि हसन मुज्तबा अल्लाहुम्मा बिहक़्क़ि हुसैन शहीद करबला अल्लाहुम्मा बिहक़्क़ि बाबुल हवाइज कमर बनी हाशिम अबुल फज़ल अब्बास नमदार हुसैन अलैहिस्सलातु वस्सलाम मेरे अल्लाह तुझे वास्ता मोहम्मद व आले मोहम्मद की अजमत का मेरे अल्लाह हमारी आज की ये कलील सी इबादत इस मजलिस अज़ा को अपनी बारगाह में कबूल व मंजूर फरमा अल्लाह मोहम्मद व आले मोहम्मद के सदके में यकीनन हमारा ईमान है जहाँ जिक्र मोहम्मद व आले मोहम्मद होता है वहाँ अल्लाह के फरिश्ते भी आमीन कहते हैं मेरे अल्लाह मोहम्मद व आले मोहम्मद के सदके में मेरे अल्लाह अंजुमन गुलामान औलाद ज़हरा सलामुल्लाह अलैहा को दिन रात चुगनी तरक्की अता फरमा मोमिनात इदारे के साथ तावन कर रहे हैं मेरे अल्लाह उनके रिज़्क़ और कारोबार में बरकतें अता फरमा खसूसन मेरे अल्लाह मोहम्मद व आले मोहम्मद की अज़मत में उनके अज़मत में मेरे अल्लाह आज की मजलिस के बानी सैयद इशफाक हुसैन शाह साहब और चौधरी फयाज हुसैन की तमाम मरहूमीन मोमिनीन व मोमिनात जो इस दुनिया पानी से पर्दा फरमा गए मेरे अल्लाह उनको जवार अमीर अल मोमिनीन में जगह अता फरमा मेरे अल्लाह जो मोमिनीन व मोमिनात दूर से ऑनलाइन है आज इंग्लैंड से पाकिस्तान से अमेरिका से दुबई से कनाडा से
میرے اللہ تجھے واسطہ محمد وآل محمد کا ابو الفضل عباس کے مصائب کے صدقے میں میرے اللہ تمام مومنین و مومنات کی دلی حاجات اپنی بارگاہ میں مستجاب فرما. خصوصاً میرے اللہ تجھے واسطہ محمد و آل محمد کی عظمت کے باب العوائج کے کٹے ہوئے بازوؤں کا صدقہ میرے اللہ قبلہ کیسر علی نجفی صاحب کے گھر میں اولاد نرینہ عطا فرما. ذاکر اظہار علی کے گھر میں اولاد نرینہ عطا فرما. میرے اللہ بیمار کربلا کے صدقے جو مومن پریشان ہے بیمار ہے ان کو شفا کلی عطا فرما. خصوصاً میرے اللہ میری والدہ اور ہمارے بھائی سید سعید رضا شاہ صاحب کی والدہ اور قبلہ علامہ شیخ کیسر علی نجفی صاحب کی والدہ کی زندگی دراز فرما. اللہ محمد و آل محمد کے صدقے میں میرے اللہ ہماری اولاد کو سیرت آل محمد پر چلنے کی توفیق عطا فرما. مومنین و مومنات نے میرے ذکر دعائیں لگائی ہیں جو اس وقت مجھے میسج کر رہے ہیں میرے اللہ محمد و آل محمد کے صدقے میں سب کی توفیقات میں اضافہ فرما. میرے اللہ ذاکر اہل بیت احسن علی جعفری کے علم میں اور آواز میں مزید برکتیں عطا فرما. طرح سے توفیق دے کہ یہ ذکر محمد و آل محمد بیان کرتے رہیں. میرے اللہ ہمارے وقت کے امام کے ظہور میں تعجیل فرما. ہم کو وقت کے امام کی معرفت عطا فرما. سب مل کے صدائے امام زمانہ بلند کریں. اللہم عجل ولیک الفراج اللہم عجل ولیک الفراج اللہم عجل ولیک الفراج. رب صلی علی محمد و آل محمد برحمتک یا ارحم الراحمین. تمام مومنین و مومنات سے التماس ہے کہ اپنے مرحومین مومنین و مومنات کو اپنے دعاؤں میں یاد رکھتے ہوئے خصوصاً انجمن غلامان اولاد زہرا سلام اللہ علیہ کے ساتھ جو کوئی تعاون کر رہا ہے ان سب کے مومنین و مومنات جو اس وقت آن لائن ہیں ان سب کے مومنین و مومنات شہداء اسلام شہداء ملت جعفریہ اور خصوصاً آج کے بانی سید اشفاق حسین شاہ صاحب اور چودھری فیاض حسین تمام مرحومین مومنین و مومنات کے لیے رحم اللہ سورۃ الفاتحہ مع الصلوات علی محمد اللہم صلی علی محمد و آل محمد و آل محمد